نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم غوث اعظم ومن بسر ساما مدد قبلہ دین مدد کعبہ ایمان مدد زہ سمائے نورانی زہ فرخندہ پیشانی علی سیرت حسن ثانی محی الدین جیلانی حمد و صلاۃ و بعد سامعین و حاضرین بابرکت و مقدس بازم میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور 11ویں شریف کے حوالے کا انعقاد پذیر اللہ کریم اپنی بارگاہ دے اندر اس محفل پاک کو شرف قبولیت عطا فرماوے اور اس ذکر خیر کو اثر سب واسطے اللہ کریم ذریعہ نجات بناوے۔ برادرم پیکر خلوص و محبت حضرت علامہ مولانا قبلہ قاری محمد عقیل سعیدی صاحب دعوت برکاتہم العالیہ دے حکم تے ناچیز سبق سناون واسطے حاضر ہے۔ اللہ کریم صحیح معنی دین مدین سمجھن دی اور اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ جملہ حفاظ و قرآن اور علماء ذی انتشام دی جلوہ افروزی باعث برکت یقیناً اللہ کریم سب دوستہ دے علم عمر برکت رحمت نزول فرماوے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت دا جڑا شرف حاصل تھے اس کے اندر اللہ رب العزت نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا اعلان فرمائے۔ چنانچہ ارشاد ربانی ہے ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين جنا مفہومی معنی یہ تھی دے کہ میں اپنے پیارے محبوب کو تمام کائنات دے مردے دا سردار بنا کے بھیجے اور ختم نبوت دا تاج پوا کے بھیجے۔ ابا بزی وقار اس کے اندر کوئی شک نہیں کہ اللہ رب العزت دے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری نبی ہے، نبی سید الدین بھی آخری ہے، نبی سید شریعت بھی آخری ہے، نبی سید امت بھی آخری امت ہے، نبی سید آپ بھی آخری ہے، آخری نبی، اور نبی سید کتاب بھی آخری کتاب ہے۔ پہلی کتاب زبور حضرت داؤد علیہ السلام کے نازل ہوئی ہے، دوسری کتاب تورات کلیم اللہ علیہ السلام تے نازل تھی، تیسری کتاب عیسیٰ روح اللہ علی نبینا علیہ التحیت و تسلیم سید نازل تھی، چوتھی کتاب والے میرے پیارے محبوب علیہ السلام دی ذات والا صفات تے نازل تھی۔ اس واسطے زبور ہوئے، تورات ہوئے، انجیل ہوئے، اللہ نے ان ترین کتابوں کے اندر بھی اپنے پیارے حبیب دا ذکر خیر فرمائے۔ جنہیں تورات کلیم اللہ پڑھتے بیٹھیاں تیارے بیٹھیاں فجعلہا امتی فجعلہا امتی، ارشاد ربانی ہویا قال تلک امت احمد
قال تلك امت احمد، بالآخر فرمایا فجعلنی من امت احمد او کما قال علیہ الصلوۃ والسلام۔ تو ظاہری بات ہے کہ اس کے اندر نبی سیدہ اور نبی سیدی امت دا تذکرہ موجود ہے۔ اندیاں صفتاں صرف قرآن چ نہیں، تورات زبور انجیل چ ہیں۔ کچھ عرش اتے، کچھ فرش اتے، کچھ حبشی جائے مسرور چ ہیں، کچھ ہرنی وچ، کچھ کرنی وچ، کچھ رابیہ بصری دور چ ہیں۔ رب چشتی خود فرما چھوڑے میڈے جلوے پاک حضور چ ہیں۔ اللہ رب العزت نے اپنے پیارے حبیب علیہ السلام کو بھی آخری نبی بنا کے بھیجے، اور نبی سے جڑی مہر نبوت ہے وہ بھی آخری مہر ہے۔ اب آپ جی وقار آدم علیہ السلام کے گن کے عیسیٰ روح اللہ تک جتنے بھی نبی آئے اللہ نے ہر نبی کو نبوت مہر ثبت کی دی ہے۔ کوئی نبی بغیر مہر نبوت نہیں آیا، ہر نبی کو مہر نبوت لگی ہوئی ہے۔ لیکن تو آنے سارے جپار نبی دی جڑی مہر نبوت ہے وہ دوہیں گندیاں دے درمیان ہے۔ باقی نبیان دی جڑی مہر نبوت ہے مستدرک علی الصحیحین حضرت امام حاکم نیشابوری حوالے دا ذمہ دار میں دوسری جلد جتا حضرت سیدنا موسیٰ کلیم اللہ دا ذکر ہے، اس کے اندر روایت نبی سے پیارے صحابی حضرت سیدنا وہب بن منبہ رضی اللہ تعالی عنہ راوی ہیں۔ نبی سے فرمائے آدم نبی کے لگن کہ عیسیٰ روح اللہ تک ہر نبی دی مہر اندے سجے ہاتھ دے اندے اللہ نے ثبت کی دی ہے۔ ہر نبی دی مہر سجے ہاتھ دی تلی دے ہے۔ انہی کیا حکمت ہے؟ فرمایا کہ اعلان ہے اللہ دے طرفوں کہ میں مہر نبوت آدم دی تلی دے لا کے ڈسا دیتے کہ اجا نبوت کھڑی نہیں، ای تو بعد نبی آگئے۔ نوح علیہ السلام دی باری ہے مہر نبوت تلی دے لا کے اللہ ڈسا دیتے کہ نبوت مہر دی واضح ہے، نبوت کھڑی نہیں، نبوت مکی نہیں، اجا نبی بے آمنے۔ بل حضرت لوط علیہ السلام، ابراہیم علیہ السلام، اسماعیل علیہ السلام، حضرت عیسیٰ روح اللہ تک جیوے جیوے نبوت مل دی ہے مہر نبوت سچے ہاتھ دی تلی تے ثبت تھی دی ہے۔ اعلان ہے کہ میں آمنے، ای تو بعد میں آمنے، ای تو بعد میں آمنے، ای تو بعد میں آمنے۔ جڑا سجنوں تو حاجے سارے رجبان نبی دیواری رہی ہے، اللہ نے مہر نبوت سچے ہاتھ دی تلی تے نہیں لئی، اللہ نے کٹیاں دے درمیان لئیے۔ حضرت علامہ ملا علی قاری اور علامہ بدر الدین عینی حوالے دا ذمہ دار میں اس دی وضاحت کے اندر لکھ دیں کہ اعلان ہے اللہ دے طرفوں مہر نبوت سونے دی روحیں کندیاں دے درمیان لا کے اللہ نے قیامت تک واسطے مسئلہ حل کر چھوڑے۔ جڑا نبوت دی مہر سچے ہاتھ دی تلی تے لگ دی ہے ترا اعلان ہوتا بے آمنے بے آمنے بے آمنے۔ جڑا یار دے موٹیاں دے درمیان نبوت دی مہر لئیے پیچھے اعلان کر دیتے ہوں نبوت دا دروازہ ختم ہو گئے، اپنے یار وہ میں خاتم النبیین بڑا کے لے چھوڑے۔ اور حضرت سیدہ طیبہ اما امینہ رضی اللہ تعالی عنہا فرمیدن المولد الربی علامہ اللہ علیہ قاری حوالے دا ذمہ دار میں فرمیدن اما سے فرمیدن کے دل میں کو یقین تھی کہ میرے پیارے بیٹے دی آمد دا بیلا قریب ہے۔ میں اندروں کمرے کو کوٹی ماریے تے تلے پتھر پسا کے میں چٹائی تے آ کے بیٹھ گیا۔ میں چٹائی تے بیٹھیا، میں رٹھے کہ میرے سامنے نوری ملائکہ دا سردار فرشتیاں دا امام حضرت جبرائیل علیہ السلام ہاتھ بد کے کھڑے ہیں۔ جبرائیل کو ڈسا کہنا جو غیر اللہ دے کو ہاتھ بدلا شیر کو ہوں دے بیٹھے نہیں بیٹھے جبرائیل کو مسئلہ نہیں نہ ڈسا، جبرائیل کو فتوے دا پتہ کہنا بھئی نبی دی امہ دے کو جو ہاتھ بد کھڑے تا شرک تھی ویسی، ایتا بدعات تھی ویسی۔ چمن جے کر گناہ ہے وائن فتوے لا ہونے دے ایویں نہیں پیر چم دے ہسی اللہ والی آدھے۔ جبرائیل علیہ السلام ہاتھ بد کے کھڑے، روایت کے الفاظ دے اللہ اکبر انتہائی ذمہ داری جناب فقیر تعدم عزیز حوالے کا ذمہ دار۔ جبرائیل علیہ السلام کھڑے صبح
یہ سارے والے جبریل حدیث مبارک دے الفاظ ملا علی قاری کی کتاب المولد الربیع حوالے کے ذمہ دار میں جبریل علیہ السلام صد بار کے آگے اظہر یا سید المرسلین اظہر یا رحمت للعالمین اظہر یا خاتم النبیین اظہر یا نبی اللہ اظہر یا نور من نور اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ اظہر یا محمد بن عبد اللہ جنا مانا تھی دے اظہر یا سید المرسلین اے رسولہ نے سردار توانی ولادت ویلا تھی کہ تشریف کرنا ہو اظہر یا رحمت للعالمین اے رحمت للعالمین توانی ولادت ویلا تھی کہ تشریف کرنا ہو اظہر یا خاتم النبیین محمود دی ولادت کرنے پہلے جبریل دا عقیدہ بھی ہو کہ زہرا دے بابا خاتم النبیین جبریل سارے بار کیا کہ اے خاتم النبیین محمود تشریف کرنا ہو اگلا سیگا اظہر یا نبی اللہ اے اللہ دے نبی تشریف کرنا ہو اظہر یا نور من نور اللہ اور بھی بابا دے ودنا دے چلی دے اے بارہ ربی الاول ہی بھائی جنی بھائی دے سرکار دے نعرے لینے دے احمد صلاح اگے اسا نور اللہ سے بنے دے پردہ صلاۃ و سلام علیکہ یا نور اللہ اسا یہ تھا فوٹو پائے دے اے ہن والا نور من نور اللہ کرتے ہیں یعنی جنا مانا دے اللہ دے نور دے وچوں بڑا ہویا نور ایک تو کڈے وے میں کہ کوٹ بنے کتاب آپ دے پڑھتے گل سارے پوندے وے بغیر تو تے بے ایمانوں تو عظمت مصطفی دی واری فوٹو پوندے تو نہیں سنا بیت المعمور تے کعبے وچ اوندا رتبہ سب تو عالی ہا جبریل تے میکائیل بھی ہر ویلے اوندے چہرے کو بیٹھا پھالی ہا اون وقت تے ہر ہے کو قدسی دا او ظاہری طور تے والی ہا پر سفر تباہ تے لہدے جو ادب رسول کو حالی ہا اب آپ دی وقار جبریل سر مار کا دے اظہر یا نور من نور اللہ اے عقیدہ آدھا حضرت نکتا ہو یا نہیں اے عقیدہ خود ساختہ نہیں اے جبریل دا عقیدہ ہے اے نورانی عقیدہ ہے اے فرشتہ نے سردار دا عقیدہ ہے اے اللہ دی رحمت اے غلامان مصطفیٰ دا عقیدہ ہے اظہر یا نور من نور اللہ اقول جڑے جملے ہیں کاش کی لذت کو محسوس کیتا ہوئے بسم اللہ بسم اللہ بسم اللہ جڑا بندہ ٹھڑتا ہوئے نا دلوں مہمان آگے آتے صحیح بسم اللہ صحیح بسم اللہ صحیح بسم اللہ کہو بسم اللہ صحیح کیا پسند کرے سو صحیح بسم اللہ آج تک بھاگ میں جب اللہ اکبر جاگ میں آج تک اسی قرآن میں لاغے پڑھ صحیح بسم اللہ کہو کہ بلا کا ساؤں جا کاس ہو جا پیس ہو جبریل کڑا آئی بسم اللہ بسم اللہ بسم اللہ اظہر یا محمد بن عبد اللہ اما آمینہ آمینہ صحیح فرمدن جنہ جبریل سال بارے فتح النبی صلی اللہ علیہ وسلم کل بدر المنیر جیوے آسمان دے ہوتے چوٹی رات تا چند اپنی پوری آب و تاب دے نال چمکتا دے دھمکتا نظر آ دے میرے مصطفیٰ علی کے شرک میں اقدس دے وچوں پوری آب و تاب دے نال چمکتے دھمکتے چہرے دے نال دنیا دے جلوے دے محبوب دی ولادت ہوئی 12 ربیع الاول شریف صبح صادق دا ویلا اللہ اکبر حضرت حسان بن ثابت فرمیدن 10 سال میری عمر ایک روایت کے مطابق 8 سال میری عمر فرمیدن میں نٹے ایک پٹڑیا یہودیہ دا پٹڑ عالم جنہی عمر 70 سال کڑی زیادہ آئی سارے بارے کہتے یا معاشر یہود او پٹ مرو یہودیو فاجتامعو بیمانوں کٹھے تھی وہ جنہ سارے دن کٹھے انہیں آگے گوڑ مرے سامو کیوں رات کا تنگ کی تھی خیر تھی کیا تھی آدھر ٹھڑے چاندر دیوارو ستارہ تواف کھڑا کرے دے یہ تواف والے روایت باقی ہے نہیں لیکن السیرۃ النبویہ امام احمد بن زید داران مکی لکھے اس واسطے اتنو دور اللہ کے پیا پڑھتا ہوں یہ ٹھڑے چاندر دیوارو ستارہ تواف کھڑا کرے دے لیتے کھڑے ہیں تواف کھڑا کرے دے تورات ضرور انجیل آئے کہ جنہ ربیع الاول کا مہینہ 12 دی تاریخ صبح صادق دا ویلا چاندر دا تواف ستارہ کرے سمجھ وجہ طالع النجم احمد الذی ولد به في هذه الليلة أي الذي طلوعه علامة على
بعد الکتب القدیمہ تورات زبور انجیل لکھا ہے جدا چاند دے مارو ستارہ تمام کرے سی ایک دھرتی پہ اعلان تھا پیا سی اللہ کا پیارا محبوب نبیہ نا سردار دھرتی دے جلوہ دارے ہوئے گے پتہ کرو کہ نے گال پودر جمی پتہ لگا قریشیہ نے خاندان دیا عبداللہ پاک نے درے یتیم اور یاد رکھو نوادر الاصول جنتا مسئلہ موجود ہے کہ جنہا نبی سے وہ کلہ یتیم سکتے ہو بندہ بیمان ہے نبی سے کلہ یتیم نے درے یتیم توجہ نہیں دیکھی اگر یہ بتا دے پہنتا ہے میرے کو اتنا وقت نہیں اللہ اکبر حضرت سیدنا عبداللہ پاک نے درے یتیم دی آمد میں ولادت 12 ربیع الاول شریف وہ پھٹتی پئی اما سے گھر بیٹھے حضرت خواجہ عبد المطلب جنہ ناس سمنا حضرت عامر اللہ اکبر وہ بیت اللہ نے تباہ بدے کرے دیں بیت اللہ شریف حضرت خواجہ عبد المطلب سے فرمیدن بیت اللہ شریف میرے گھر میں پاسے جھکے ولا اٹھے ولا جھکے ولا اٹھے ولا جھکے ولا اٹھے کتنا دیر ایک دفعہ دو دفعہ ترے دفعہ 4 دفعہ 5 دفعہ 1 گھنٹہ 2 گھنٹے 3 گھنٹے سلطان اللہ العالمین حجت الواسلین امام جلال الدین سیوطی الخصائص الکبریٰ حوالے ذمہ دار دار عزیز فقیر ثلاثہ ایام ولیالین 3 رات کعبہ جھومتا رہ گئی نبی دے نالے کعبے کنے پوچھے کعبہ خیر کہے تنے رقص کا راز کیا ہے کعبے دے وچ آواز ہے ولد المصطفیٰ ولد المصطفیٰ ولد المصطفیٰ والمختار الذي تهلك بيده الكفار ويطهر من عبادة الأصنام ويأمر بعبادة الملك العلام اس نبی دی آمد دے رقص کھڑا کرے گا کہ دل دی ولادت دے نال میں کعبے کو اتنی خوشی پئی تھی چاہے میں وہ بتہ کنے پاک کر کے رب دی عبادت واسطے آواز فرماوے ختم نبوت اب جی بابا اس واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ محبوب دے گھرانے دے اندر اعتراض نہ کرے اتنا مولوی آدمی جو نبی سے اما بابا کافر معاذ اللہ ثم معاذ اللہ نبی سے اما بابا مسلمان کہنا حق جبکہ حدیث رسول ہے نبی سے فرمایا یا قولونی من الاسلام الطیبۃ الى الارحام الطاہرہ مصفى مهذبا لا تتشعب شعبتان الا كنت في خيرهما جنا مانا میں اپنے ذوق کے مطابق بالکل کرنا ہی کرنا ہے نبی سے فرمایا میں اپنے جنا خاندان جنا پشتہ دے وچوں آیا تے جنا رحمت دے اندر داخل ہویا یعنی جڑے بابے دے کولوں تھیندا آیا تے جڑی اماں دے شک وچ میرا نور کنورٹ تھیندا گئے تے اگا چلدا گئے یاد رکھو او گھرانہ ہی پاک گئی او بابا ہی پاک گئی او اماں ہی پاک گئی اوندا مانا نہیں کرا تو ہاتھ بجا لے پوسا نبی سے فرمایا میں آدم دی پیشانی وچ ہمی تا پاک آدم دی پیشانی کنے شیز دی پیشانی وچ آیا تا پاک شیز دی پیشانی کنے انوش دی پیشانی وچ آیا تا پاک انوش دی پیشانی کنے غالب دی پیشانی وچ آیا تا پاک غالب دی پیشانی کنے مہلائل دی پیشانی وچ آیا تا پاک مہلائل دی پیشانی کنے یارد دی پیشانی وچ آیا تا پاک یارد دی پیشانی کنے ادریس دی پیشانی وچ آیا تا پاک حضرت سیدنا ادریس نبی دی پیشانی کنے منشرا دی پیشانی وچ آیا تا پاک منشرا دی پیشانی کنے حضرت سیدنا لامر دی پیشانی وچ آیا تا پاک لامر دی پیشانی کنے سیدنا نوح نبی دی پیشانی وچ آیا تا پاک نوح نبی اللہ دی پیشانی کنے سام دی پیشانی وچ آیا تا پاک سام دی پیشانی کنے ارفخشد دی پیشانی وچ آیا تا پاک ارفخشد دی پیشانی کنے ہود دی پیشانی وچ آیا تا پاک ہود دی پیشانی کنے شالق دی پیشانی وچ آیا تا پاک شالق دی پیشانی کنے قاسم دی پیشانی وچ آیا تا پاک قاسم دی پیشانی کنے اشرو دی پیشانی وچ آیا تا پاک اشرو دی پیشانی کنے ارغوبہ دی پیشانی وچ آیا تا پاک ارغوبہ دی پیشانی کنے ناہور دی پیشانی وچ آیا تا پاک ناہور دی پیشانی کنے تاریخ دی پیشانی وچ آیا تا پاک تاریخ دی پیشانی کنے جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ دی پیشانی وچ آیا تا پاک خلیل اللہ دی پیشانی کنے اسماعیل دی پیشانی وچ آیا تا پاک اسماعیل نبی دی پیشانی کنے قیدار دی پیشانی وچ آیا تا پاک قیدار دی پیشانی کنے نابد دی پیشانی
पेशानी में चाया था पाक नाबिद दी पेशानी कने हम ये सादी पेशानी में चाया था पाक हम ये सादी पेशानी कने उदर दी पेशानी में चाया था पाक उदर दी पेशानी कने सैयदना उदर दी पेशानी में चाया था पाक उदर दी पेशानी कने अदनान दी पेशानी में चाया था पाक अदनान दी पेशानी कने माल दी पेशानी में चाया था पाक माल दी पेशानी कने नजार दी पेशानी में चाया था पाक नजार दी पेशानी कने मुदर दी पेशानी में चाया था पाक मुदर दी पेशानी कने इलियास दी पेशानी में चाया था पाक इलियास दी पेशानी कने मुद्रिका दी पेशानी में चाया था पाक मुद्रिका दी पेशानी कने खुदैमा दी पेशानी में चाया था पाक खुदैमा दी पेशानी कने किनाना दी पेशानी में चाया था पाक किनाना दी पेशानी कने नदर दी पेशानी में चाया था पाक नदर दी पेशानी कने मालिक दी पेशानी में चाया था पाक मालिक दी पेशानी कने गालिब दी पेशानी में चाया था पाक गालिब दी पेशानी कने फैर दी पेशानी में चाया था पाक फैर दी पेशानी कने काब दी पेशानी में चाया था पाक काब दी पेशानी कने मुर्रा दी पेशानी में चाया था पाक मुर्रा दी पेशानी कने किलाब दी पेशानी में चाया था पाक किलाब दी पेशानी कने कुसै दी पेशानी में चाया था पाक कुसै दी पेशानी कने अब्दुल मुन्नाब दी पेशानी में चाया था पाक हजरत ख्वाजा अब्दुल मुन्नाब दी पेशानी कने हजरत सैयदना हाशिम दी पेशानी में चाया था पाक हाशिम दी पेशानी कने हजरत सैयदना ख्वाजा अब्दुल मुत्तलिब दी पेशानी में चाया था पाक अब्दुल मुत्तलिब दी पेशानी कने अपने बाबा हजरत सैयदना अब्दुल्ला दी पेशानी में चाया था पाक अब्दुल्ला दी पेशानी करे पर मैं अपनी अम्मा के शिक में चाया था पाक अम्मा सैन के शिक में मैंने सहाबा जान दो की में आया आका सा नहीं जानते सोना आप जरा सौ की में आए वे विलादत मुस्तफा दी दसावर वाले मुस्तफा हमारे जिम्मेदार मैं अब मौलद उरूस अल्लामा अब्दुल रहमान इब्ने जौजी नबी से फरमाते नबी से जी अम्मा फरमाते कालत तामिन रज़ियल्लाहु तआला अन्हा वदातु सल्लल्लाहु अलैहि वसल्लम वदातु मदहूनन मदहूनन मुतय्यबन मखदूनन साजिदन लिल्लाहि अज़्ज़ा व जल्ला राफिअन यदैहि इला समा व वजहुहु यस्तौनुना व जिब्रील अलैहि सलाम लफ़हु मिन सौबिन मिन हरीर व ताफ़ बिल मशारिक अल अर्द व मगारिबहा कालत तामिन रज़ियल्लाहु तआला अन्हा समेत मुनादियन युनादी अखफून आयुन नाज़रीन अब मेरे मत्थे में जामी दा बात अम्मा ने शिक में जाया दा बात बारह रबीउल अव्वल नबी सोमवार बारह रबीउल अव्वल तारीख सोमवार नबी सुबह 7 दे वेले फरिश्ते हाथ बज के दुरूद और सलाम खड़े पढ़ते मा मिन फजरिन यतलउ नज़रा इल्ला सबऊना मा मिन फजरिन यतलउ इल्ला नज़रा सबऊना मुहम्मदन सल्लल्लाहु अलैहि वसल्लम हाथ बज के दुरूद और सलाम दे नजराने सलामात फरिश्ते पेश खड़े करेंगे सुबह 7 दा टाइम सोमवार नबी 12 रबीउल अव्वल दिन तारीख काबे दी सरजमीन मक्के दी सरजमीन अम्मा सैन दे शेख बकरे नबी से फरमाते जब मैं धरती पे आया आप ही पाक हमें बड़ा पलीते को मैं मोहम्मद पाक करेगा आया जेड़ा मेरे दामन नाल लगे जेड़ा मेरे नाल आके जुड़े चाहे मेरी निस्बत को पकड़े चाहे मेरे ताल्लुक को रखे वो पाक थी वो आप ही पाक थे मुझे नस्लें ही पाक थे तो मेरे पीर मुर्शिद सैयदी सादी आला हजरत अजीमुल बरकत अशाह इमाम अहमद रजा खान फाजिल बरेली आए बरेली ने बाबा अल्लाह तेरी कब्र पे करोड़ा रहमत नाज़िल फरमावे ऐ आला हजरत दी जात अल्लाह तेरे इश्क को सलामत रखे आला हजरत तो उनका फरमाया तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का तू है नूर तेरा सब घराना नूर का सनाई दा शायर बोले काल खत्म हो गई आते मिठे वालों कुरान में खोल सारे तेरी शान जिया ना को वोट था तेरी शान का करे जो मुकाबला कोई उनको आशिक आज नहीं तोड़ बिठा कोई नूर आके कोई बशर आके ये रात बोला ये शोर बिठा अल्लाह वाली अगर मुका छोड़ी भाई तुसा हो बिठा असा हो
اللہ اکبر ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. اللہ بھی خاتم النبیین آدھے، جبریل بھی خاتم النبیین آدھے، نبی سے آپ بھی خاتم النبیین آدھے. اور نبی سے جنہ جائے کہ خاتم النبیین آدھے پڑھتا تو بڑا اشارت اگلے باندھے. لیکن چونکہ ایک روایت ذوق کی خاطر میں پڑھتا نبی سے پہلی شادی اماں سینڈ آدھے اماں خدیجہ الکبریٰ دا. نبی سے عمر مبارک ہوئے 25 سال دے اماں سینڈ دی شادی ہوئی. اماں سینڈ دے ایک بھائی دی انجنہ بنائے حضرت سیدنا حکیم بن ہزام. میرے پیارے دوستوں بزرگوں، مولا علی جی جنہیں کعبے دے وچ ولادت ہوئی ہے نا، ایویں حضرت حکیم بن ہزام دی ولادت کعبے دے وچ ہوئی ہے. اگر کعبے دے وچ جمنا فضیلت ہے، حکیم بن ہزام دا نام تے پیو جانے. کعبے دے وچ مولا علی جمن اے فضیلت مولا علی دی نہیں. مولا علی دی فضیلت اے ہے جو وہ اخی رسول ہے، فضیلت اے ہے جو صحابی رسول ہے، فضیلت اے ہے جو داماد رسول ہے، فضیلت اے ہے جو اسد اللہ الغالب امام المشارق والمغارب. سبحان اللہ سبحان اللہ بلی کان چاہے تو کوئی بندہ نے کان کہنے بندہ پہلے اپنے کرنے بات لاوے کھڑے ہیں کیا چاہیے جی. اس واسطے جی کوئی آگے کچھ چھپائے نہیں امیدہ. کعبے دے وچ مولا علی دی جنت تے کعبے دے وچ حکیم بن ہزام بھی پیدا ہوئے. حضرت سیدنا حکیم بن ہزام منڈی دے وچ ایک غلام کے دے 400 درہم دا جنہ نام ہے زید بن حارثہ. اپنی خالق دیندے نے اما خدیجہ الکبریٰ نے وہ غلام نکاح دے بعد نبی سے کو ہبہ کر دیتے. نبی سے کو اپنا پتر جمنا ہے تے اباب ذمہ کا اللہ وقت گزرتا ہے. 40 سال کے بعد نبی سے جر ویلے اعلان نبوت فرمائی. میرے محبوب دا اعلان نبوت فرمانا حضرت زید کلمہ پڑھ گئی. زید دا جڑا باپ ہے نکے دے بعد ہے کئی بندے پکڑ کے منڈی وچ بیچ چھوڑے. پیو ماں پتر دی جدائی وچ ڈوڑے آندا اشعار پڑھ دیا. ابا پتر دی جدائی وچ شعر آکھیا ور روے ہاں پر جدائی دے ہجر دے فراق دے ڈوڑے پڑیا ور روے ہاں پتر دی جدائی وچ. ظاہری گل ہے جڑا لگتے دی گل اودے کنے وانڈا ہوے اودے کنے پچھ اودے دل تے چپ گزردی. اللہ ہر صاحب اولاد کو اولاد دے ڈوکے نے بچاوے. لیکن آپ ذمہ کار نبی سے فرمایا دنیا دے اندر اگر جنت دا مزہ گھننا چاہتے ہیں نا والا اپنی اولاد کو ایک دفعہ محبت نہ دیکھو جڑا تو دل وچ چین تے سکون ملدے نا یہ جنت دا 70واں حصہ ہے. یعنی اللہ نے اولاد کے اندر جنت دا سکون رکھ دیا. پتر غائب ہو گیا، ابا روے ماں روے پلا روے، وقت گزر گیا. بندے آئے حضرت زید نے ہمسائے کعبے دا طواف کر انہاں نے کہا حضرت زید دا نبی سے پوچھ کھڑے اے بھائی دے دے نہ من جو پیو ہوا کہ حضرت زید دے اپنے کو جٹا کے لفظ علماء کو معذرت انہاں من کے حضرت زید دے بابے کو آقا جو پتر دی خاطر رونے تو رو رو کے بڑھا تھی گئے کمزور تھی گئے. واجو مسلمانہ دا جڑا نبی دی محمد صلی اللہ علیہ وسلم تیرا پتر ہنائے دا غلام ہے اپنے پتر کو چھڑوا. ایک پیسے دی بوری بڑھئے سونا چاندے ہی جواہرات چاہتے سی. حضرت زید دا بابا زید دا چاچا زید دا پلا ترائے جنے اٹھیں تے نبی سے بڑھائے. جنہ نبی سے دی بارگاہ وچ خدا دی قدرت جن ویلے حرم مکہ وچ پہنچے نا عمر نبی سے صحابہ دے درمیان بیٹھے. صحابہ تے گھیرا ہے جمع کفیر تے صحابہ دے درمیان حضرت زید بھی بیٹھے تھے. تے جن ویلے بابا آئے نا سجڑو کئی سالہ دے تھے کئی سالہ دی یعنی مثال طور دے ہوتے میں یہ آکھا نا بھی 25 سال گزر گئے. بھی 25 سال بعد پتر اپنے ابے کو ڈٹھے. 25 سال بعد ابے اپنے پتر کو ڈٹھے. حضرت زید ڈٹھے بابا آگے سجان گئے لیکن بابے کو ملن واسطے اٹھے نہیں. کیوں ہے ابے کو ملن واسطے حضرت زید اٹھے نہیں. کہیں پوچھے حضرت زید نے قبلہ اٹھے کیوں نہیں بے فرمایا اجلالہ لرسول اللہ صلی اللہ علیہ وسلم ڈر لگتا ہا سونے دی بارگاہ وچ بیٹھا ہمیں ابے دی عزت کتے کھڑا تھی ماں محبوب دی بے ادبی تھی وجہ رام کو کیڑا موڑی گئے جڑا چمل جہاں بندہ آوے تھا اٹھی کے والا قبلہ آؤ میں شریف لینا ہوں میں پچھو کوئی حدیث پڑھتا میں قرآن پڑھتا میں کوشش کرے نا اوکی گال نہ میں لیکن مجبوری ہے والا جڑا خون ہے کدی آوے جے برداشت کرے. آباب جی وقت رسول اللہ کی بازم دی عزت پہلے یاد رکھے. رسول اللہ کی عزت پہلے وہ اگر میں ابے کو ملنے واسطے کھڑا نہیں دیا مٹھی کتنی ہے سجرو 20 سال 25 سال پر میں کہتے جلال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انداز کریمانہ بھی کچھ اور ہوتا ہے. نبی سے تا جانے جانا
ماں کھانا وما یکون دا علم رکھ دے سونے دی آنکھ نے کیڑی گل کی یہ زید بن حارثہ دی گل پہ پڑھتا اے صحابہ جنہاں دا نام ہے حارثہ بن زید وہ این سونے دی بارگاہ وچ نبی اما آئی آقا ہے کہ میرا پتر حارثہ بن زید جنگ شہید کی میرا پتر جنت میں یا جہنم میں اگر جہنم میں جنت سو میں پتر کی دعائی بتا اللہ جنت میں جکر جنت دے تے میں کو دسو ول میں اپنے پتر دے جنت میں ہومر تے صبر کرا تے خوش تھی ابھی سے فرمانا او ہو میں کو جب بندہ جنت پار گال پار دی کچھ دی قربان ہے نبی سے فرمایا بڑی اما رب دیا جنتا تا ڈھیر ہے لیکن تیرا پتر جڑی جنت دے بیٹھے او سب تو اونچی جنت ہے جڑے معبود فرش زمین تے بیٹھ کے عرش بری دی خبر ہے اب آپ ذکر کر اللہ اکبر امام الانبیاء علیہ الصلوۃ والسلام حضرت زید کی طرف نگاہ پھیرے محبوب ہونے نا محبوب کی نبی آنکھ ہٹ کے ادھے چاہے یہ انداز دل برانا انداز محبوبانا وہ بندہ سمجھ سے دے دل دے اندر درد موجود ہے اب آپ جی وقت آنکھ ہٹ کے ادھے چاہے اوپر اٹھی تو دعا بن گئی نیچے جھکی تو حیا بن گئی ترچھی ہوئی تو ادا بن گئی مجھ پر پڑی تو قضا بن گئی نبی سے حضرت زید و چہرے انور کی فرمائی یا ہے من ہاؤلا ہے ایک کون ہے حضرت نبی سے تو زیادہ میں نبی سے کو ہر جگہ پتہ لگ دے نبی سے کو پتہ لگ گیا اور زید نے پوچھنا میں کہ بڑھ کے بڑھنی عقل کر حیا کر بیٹھنے کا بے بھی ہم بے کرنے نے پوچھا زید کنے پوچھ کے اشارہ پہنے دے میرے کو پتہ ہے خاندان تا زید آیا کھڑے نا یہ اگر آپ نے بے کرنے سے پوچھنا زید کنے کیوں پوچھتے پہ یا زید من ہاؤلا ہے ایک کون آیا کھڑے حضرت زید آگے یا رسول اللہ ہادا ابی وہادا عمی وہادا اخی وہاؤلا عشیرتی آقا ہے میرا ابا ہے میرا چاچا ہے میرا بنا ہے میرا خاندان اپنا آیا کھڑے نبی سے فرمائے ابا آیا کھڑے ملا دیا ابا آیا کھڑے ملا دیا سونا جڑا تمہارے کول باوے کو کہے بے دی پرواز انہاں نے تو کینے تکے جنہاں تمہارو دتے ہو گئے بے تو تک سکدے ہر شام تیری ہے تانگ دے وچ تیری سر کے شمس طلوع تھی دے تیرا قرب نماز وچ ملدا ہے تیری حب وچ قیام رکوع تھی دے سن بیٹھو لحظت عامل سے دل خوش لحظ رجوع تھی دے تیرا سفر دیدار کرن کی دے سارا روز مرن دے رو تھی دے زید قم کھڑا جی فصل ابے کو مل برا کو مل چاچے کو مل اور اجازت ملی ہے زہرا دے بابا دے ابے کو ملنے دے بابے جڑا پتر کو ہاں گال لے دے دھاڑ نکلی ابے گھری گالے کتنی سارا دے تھی سجنوں ابے ہاں گال لے برا ہاں گال لے چاچے ہاں گال لے کوئی گل چلے کوئی متھا چلے کوئی ہون چلے سجنوں نکلا پتر بھی 25 سالہ بعد لبے سجنا تیرا پتر فجر کو سکول ونجے دوبارہ کو تتے ویلے آوے کو تا بوتھی چمتا نہیں سکتا بھئی تتے ویلے میرا پتر آئے تے میرے بچے کو بھوک لگی ہو سی تے جیڑا بچہ 25 سال بعد بھی مل دے صاحب اولاد بندے تھوڑے جہاں تصور کریں تکلیف ختم ہو گئی حضرت زید اپنے اپنے بابے کو مل گیا چاچے کو میرا کو مل گیا حضرت زید نے اپنے جلد بازی کی جلد بازی میں جانے آقا جتنے پیسے چاہیے دے میں دے کہ کو بٹھا دے پیسے دے وہاں دی جڑا کائنات دا سردار ہے بولے آگے کو جب پتا کائنات ہنائے در کو رجے فقدمت کا جمیع الانبیاء بہار الرسل تقدیم مخدوم علی قدمی تو میں تا کیڑے باغ دے مجھے تا نبی بھی کاسا جا رہے میرا کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی در پہ غیروں کے زحمت نہ فرمائیے بھیک لینے مدینے چلے جائیے کوئی دیتا ہے تو سامنے لائیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی حضرت زید نے بابے آقا جتنے پیسے آپ کو دینا نبی سے فرمایا تیرے پتر کو پالے بھی کیونکہ پیسے لے سے توجہ نہیں بیٹھے میرا انداز اپنے بعد ڈٹھی گئی تیرے پتر کو جو میں پالے چوکے پیسے دے سے آپ کا پوری بھری ودا پیسے نہیں سنا چوکے ہوئے نبی سے فرمایا نہیں تیری یہ میں
نبی سے فرمایا جیتا میرے کو قیمت دے دے بے اجرت دے دے نا وَتَشْهَدُوا أَلَّا إِلَهَ إِلَّا اللَّهُ وَأَنِّي خَاتَمُ أَنْبِيَائِهِ وَرُسُلِهِ لیکن میرے کو اجرت تے قیمت دینے والا اپنی زبان نہ لاتا اللہ ایک کے کہ میں اللہ دا برحق سچا آخری نبی خاتم النبیین بن گیا سبحان اللہ ختم نبوت کا تاج مار گیا ہے وہ ترائیویں کلمہ پڑھ گئے آقا ہونتا زید کو بھیجو نبی سے فرمایا پچھو بینے تک نہ منجو زید دی دھاڑ نکل گئی آقا کیڑا بندہ تیرا ہوا چھوڑے کیڑا تیرا شعر چھوڑے اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میری سرکار ہے ویسا نہیں کوئی زید گھر جو بڑھڑی اممہ بیمار ہے تیری جدائی کے آگرے ایتا ایک اممہ لاکھ ماما زندگی خدا دیوے محمد تے قدمے تو قربان زید مر کا سرنے لیکن سونے کا در نہیں چھوڑ سکتا سونے کا شہر نہیں چھوڑ سکتا سونے کا صحت نہیں چھوڑ سکتا سونے کی قربت نہیں چھوڑ سکتا میں رہنا بھی سونے دی بارگاہ وچ میں مرنا بھی سونے دی بارگاہ وچ کائنات دی محبت ایک پاسے سونے دے شہر دے رنگ ہوگن ایک پاسے آباد دی وقار رب چون سٹی دے معاشر وچ اسرے پاک دکھا کے سو تیرے در دی کار دے بدلے صحیح نہ حور نہ باغ جنا کے سو اس دوسا پاک دی پانی طرح تیرے قرب ایک بندہ کے سو جڑا زفر نکیرے آن پچھا اسا قبر دے وچ تیرا نام دسے بارگاہ کی قبول فرمائے آج سے اردو میں سرنات پڑھنے والا جنہیں علامہ بھائی محمد عقیل صاحب جنہیں نظام چلتے والوں نے چلے سے اللہ ورثہ حامی و ناصر ہوئے وما توفیقی اللہ